اپنیاں جوانیاں لگانیاں دے تے اللہ دیاں عبادتاں تے لگا دیو اپنیاں جوانیاں لگانیاں دے تے رب دے قرآن دیاں تلاوتاں تے لگا دیو اپنیاں جوانیاں لگانیاں دے تے ختم نبوت دی چوکی داری واسطے لگا دیو اپنیاں جوانیاں لگانیاں دے تے صحابہ دی نوکری جمدن لگا دیو اپنیاں جوانیاں لگانیاں دے تے اخل بیت دی غلامی جمدن لگا دیو او جوانی کا دی جوانی ہے جڑی شرافاں جمدر گزر گئی او جوانی کا دی جوانی ہے جڑی بدکاریاں جمدر گزر گئی او جوانی کا دی جوانی ہے جڑی ٹک ٹوک تے بے ہودگی ویندیاں گزر گئی او جوانی کا دی جوانی ہے جڑی لوگاں دیاں تیاں پیڑاں دی عزت برباد کر دیاں گزر گئی اے وی جوان نے فرماندے نے بس جوانی جندر اسی قدم رکھ دے پیساں تادی جوانی آ رہی سی اینا دنان دے اندر یہ سی نبی پاک دی خدمت دندر آدھ رہے چاند نوجوانا اسی بھی راتاں نبی پاک دے کوڑ گزاریاں نے اینا بھیاں دنان دے اندر اسی اللہ دا قرآن بھی سکھ لے نبی پاک دیاں حدیثاں بھی یاد کر لیاں نے اب بلا تاخیر میں اپنے مقرر دی شان مولانا قاری احمد حسن صاحب کو خطاب کی دعوت دیتا ہوں کہ اپنے مخصوص انداز میں وہ بھی ہمارے قلوب و اذہان کو اپنے مخصوص عنوان سے منور اور روشن فرمائے بسم اللہ الرحمن وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ أو كما قال الله تعالى في مقام آخر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ دیدے اندر دمر انسان جاویں اس زندہ جان دا کی فائدہ تے جدے گندیاں چوری چور کریں پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے شان و مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے جن احباب نے اج دے اس درس قرآن دا اہتمام کیتا اللہ جوانی دے اندر برکت عطا فرمائے محترم حافظ محمد یوسف صاحب حافظہ اللہ تعالی انہ دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول فرمائے درس قرآن خطبات جمعہ جلسے کانفرنساں انہاں دا کوئی مقصد ہوندا ہے بعض دفعہ کسی واعظ خطیب عالم مقرر دی زبان وچوں نکلن والا
ایک جملہ بندے دی زندگی دے اندر تبدیلی دا سبب بن جاندا ہے۔ امام ابن قدامہ رحمت اللہ تعالی انہاں اپنی کتاب التوابین دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایک دن ایک مجلس دے قریب تو گزر رہے سن۔ اس مجلس دے اندر ایک نوجوان وہ گانے گا رہا سی، وہ دی آواز بڑی پرسوز سی، پرترنم سی، بڑی خوبصورت آواز سی۔ نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دے وہ صحابی نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا قرآن سکھنا ہوئے سننا ہوئے تے میرے عبداللہ کو سننا، اور آپ بڑی محبت نال حضرت عبداللہ بن مسعود کو قرآن پاک سنیا کر دے سکتے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کناں وچ جدوں اس نوجوان دی گانے دی آواز پئی نا تے تڑپ اٹھے، کہنے لگے ہائے کاش ایدی آواز کتنی خوبصورت ہے، ایڈی سونی آواز نال اللہ دا قرآن پڑھدا، ایڈی خوبصورت آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا۔ اے حضرت عبداللہ دی بات اس نوجوان دے کناں وچ پے گئی۔ تماش بین بڑے کٹھے ہوئے سن، انہیں اپنے ہاتھ دے اندر جتنے موسیقی دے آلات پکڑے سن چھٹے، اپنا سامان کٹھا کیتا تے لوگاں کو آ گیا، کہنے لگا جڑی ہستی گزر کے گئے نے اے کون سن؟ لوگاں کیا ہے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن مسعود سن رضی اللہ تعالی عنہ۔ کہنے لگے کی کہہ رہے سن؟ کہنے لگے کہہ رہے سن تیرے بارے کاش گانیاں دی جگہ تے اللہ دا قرآن پڑھدا ہوندا ہے، دی آواز کڈی چنگی۔ انہیں حضرت عبداللہ بن مسعود دے پیچھے دوڑ لگا دیتی۔ جدو حضرت عبداللہ دے قریب پہنچے نا تے سامنے جا کے اچھی اچھی رون لگ گیا، اکھاں میں چانسو تے حضرت عبداللہ بن مسعود نے انہوں سینے لگا لیا تے فرمان لگے جدن اللہ پیار کرے او دن عبداللہ کیوں نہ پیار کرے۔ تے نوجوان کہنے لگا حضرت جی میں آج تو بعد گانیاں تو توبہ کرنا تے میں نو قرآن پاک یاد کروا دیو، انشاءاللہ باقی زندگی ان قرآن پڑھ دیں گزرنے۔ واقعہ سنان دا مقصد دے دے کہ بعد دفعہ زبان چو نکلیا ہوئے ایک جملہ بندے دی زندگی دی تبدیلی دا سبب بن جاندے۔ میں مبارکباد پیش کراں گا جنہ جوانہ آج دے درس قرآن دا اہتمام کیتا اور ایسی مجلس سجائیے، صحیح ترغیب و ترہیب دی صحیح حدیث ہے۔ سیدنا حضرت ابو امامہ سدئی بن اجلان رضی اللہ تعالیٰ کو بیان کر دیں، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس ارادے نہ لاندا ہے میں دین دی خیر دی بات سکھن سکھان واسطے جا رہے ہیں، اللہ رب العالمین نو ایڈا پیارا لگدا ہے اللہ انہوں پورے ہٹ دا ثواب عطا کر چھڑ دے۔ خوش نصیب ہو اسی سارے الحمدللہ دین سکھن سکھان آئے ہیں، پھر میں کہہ سکنا کہ ساڑھے نامہ عمال دندر الحمدللہ حج دا ثواب لکھ دیتا گیا۔ کیوں الحمدللہ؟ او بولو الحمدللہ۔ نہ کوئی پاسپورٹ نہ ویزا نہ ٹکٹ، بغیر پاسپورٹ تو بغیر ویزے تو بغیر ٹکٹ تو بغیر خرچے تو اللہ دے گھر دے اندر آ کے بیٹھن دا قرآن و حدیث سنن دا فائدہ ہے کہ اللہ مکمل حج دا ثواب عطا کر چھڑ دے۔ اللہ تعالیٰ سانو ایسیاں مجلساں دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائے۔ میں قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کی تھی۔ ایک آیا مبارکہ دے آخر دے اللہ تعالیٰ نے ہدایت دا ذکر فرمائے اور ایک آیا مبارکہ دے آخر دے اللہ تعالیٰ نے جہالت دا ذکر فرمایا، زلالت دا ذکر فرمایا۔ ہدایت اور جہالت ایک دوسرے دے مخالف نے، ایک دوسرے دی ضد نے۔ جتھے جہالت آ جائے اتھے ہدایت رہندی تے جتھے ہدایت آ جائے اتھے جہالت رہندی۔ میں انشاءاللہ تانوں اے دو گلاں سمجھانیاں نے، ساڈے معاشرے وچوں جہالت کیویں مک سکتی ہے، زلالت کیویں مک سکتی ہے، گمراہی کیویں مک سکتی ہے اور ہدایت کیویں آ سکتی۔ اللہ تعالیٰ نے انہاں دونوں آیات کے اندر نبی پاک علیہ السلام دی
آمد پاک دا تذکرہ فرمایا آپ دے آن تو پہلا کی حالات سن تے میرے سونے دے آن نال ہویا کیے توجہ کرنا اللہ دا قرآن سماعت فرمانا تھوڑے تھوڑے قریب آجو اگے آجو انشاءاللہ میں تو کچھ نہیں کہندہ او پیچھے بیٹھے ہو پتہ نہیں مولویاں کو ڈر دے ہو قریب ہو کے بیٹھی دا ہے شیخ صاحب بیٹھے نے پوچھ لو جنہ قریب ہو کے بیٹھو سمجھ زیادہ آندھی سواب بھی زیادہ ہوندہ ہے ساجی یہ دیئے ریپیٹنگ کٹاؤ آواز نہ ڈبلنگ جڑی ہو رہی ایک کٹاؤ آواز صاف ہوئے اور گھٹن نہ ہوئے اللہ تعالیٰ توڑے ساؤنڈ وچ برکت فرمائے توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد بولو ذرا صلی اللہ بولو صلی اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نادل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا تاکی کسی مومنات احسان کیتا اپنے رسول مبعوث فرما کے اپنے سونے نو مبعوث فرما کے ساڑھے نبی پاک آئے نے انہاں دے وچوں آئے نے یعنی کسے دے بھتیجے لگ دینے کسے دے بھانجے لگ دینے کسے دے پوتے لگ دینے کسے دے بیٹے لگ دینے میرے پیغمبر دا سلسلہ نسب اللہ تعالیٰ نے بیان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اگر میں من انفسہم تے گفتگو کراں بڑا وقت درکار ہے آج میرا موضوع نہیں انشاءاللہ پھر کسی موقع تے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی ذات گرامی دے حوالے ایک صحیح مسلم دی حدیث پیش کر کے اگے بات اپنا موضوع سنانا چاہواں گا کیونکہ آیت پڑھی آیت دا مکمل مفہوم سمجھانا چاہنا میں اللہ فرماتے نے ساڑھے رسول پاک انہاں دے وچوں آئے نے صحیح مسلم دی روایت حضرت واصلہ بن اسقر رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دندرو حضرت اسماعیل دا انتخاب کیتا حضرت اسماعیل دی اولاد دندرو بنی کنانہ دا انتخاب کیتا بنی کنانہ دندرو اللہ تعالیٰ نے قریش دا انتخاب کیتا قریش دندرو اللہ تعالیٰ نے بنی خاشم دا انتخاب فرمایا اور آپ فرماتے نے بنی خاشم دندرو اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم اس حدیث دا مفہوم بن دے ساری کائنات ایک پاسے میرے محمد پاک دی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ایک پاسے ساری کائنات میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی اس واسطے میں اپنے بھائی دا حکم پورا کراں گا اندر تے گل شروع کراں سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیا صلی اللہ علیہ وسلم وہی درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم بندہ بخیل کنجوس ہے جڑا میرے پیغمبر دا نام سن کے درود پاک نہیں پڑھدا نبی پاک نے فرمایا جڑا میرے تے درود پاک پڑھنا بھول گیا جنت دا راستہ بھول گیا بار بار میری زبان تے نبی پاک دا نام آئے محبت ادار کرنا سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں غمخاریاں عربی اتے ختم ہو گیا دلداریاں منٹھاریاں سونی اتے ختم ہو گیا سرداریاں رتبہ کسی بھی پوڑا نہیں نبی غور دنیا تے اوڑا نہیں نبی غور دنیا تے اوڑا نہیں نبوت دیاں
کل واریاں نبوت دیاں سب واریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں غمخاریاں عربی اتے ختم ہو گئیاں دلداریاں اور چن توڑ کے وکھاوے کیڑا پھلکاں اتے گھن جاوے کیڑا چن توڑ کے وکھاوے کیڑا سدرا اتے گھن جاوے کیڑا پھلکاں اتے گھن جاوے کیڑا اے عظمتاں ہن ساریاں اے عظمتاں ہن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں صلی اللہ علیہ وسلم اللہ پر فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا میرے پیغمبر دیان تو پہلا جغالتاں سن اللہ اے سید محمود دے رہن والے ٹوبا ٹیک سنگھ دے رہن والے سوال کر دینے مال کا جغالتاں مکیاں تے کمیں مکیاں اور جغالتاں کتنیاں کو سن اللہ فرماتے نے وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ قُلْتُمْ مَعْدَانِ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَغْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ وَأَنْقَذَكُمْ مِنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ فرمایا یاد کرو ویلا جدو تسی آپس اندر لڑیا کرتے سو ایک دوسرے دے جانی دشمن سو میرے پیغمبر نے آکے تونوں آپس اندر بھائی بھائی بنا دیتا کہ تواڈی کفیت ندی سی فرمایا تسی جہنم دے کنارے تے پہنچ چکے سو جغالت اتنی سی لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سو فرمایا پان کا دکم منگا میرے پیغمبر نے آکے تونوں جہنم دے کنارے تو بچایا اتھے میں نبی پاک دا فرمان بھی پیش کراؤں آپ فرماتے نے میری مثال اس آگ جلان والے دی مثال ہے جب ایک بندہ آگ جلانتا ہے تے اب تنگے اڑ دینے پروانے اڑ دینے تے جناب بار بار آگ دے اندر گرن دی کوشش کر دینے جنہیں آگ جلائی ہے یہ پروانیاں تو پیچھے ہٹاندا ہے پروانیاں نو آگ تو پیچھے ہٹاندا ہے جتے آگ دے اندر جال کے سڑ نہ جان مار نہ جان آپ فرماتے نے میری مثال بھی یہ تسی دوڑ دوڑ کر کے جہنم وال جاندے ہو میں تواڈیاں کمراں تو پکڑ پکڑ کر کے جنت دا رستہ دکھانا وا میرے پیغمبر نے آ کے جہنم دے رستے تو ہٹا کے جنت دے رستے تے لگایا اور کن خلات دے اندر آ کے جدو زندہ بیٹیاں نو جناب درگور کر دیتا جاندہ سی جدو جغالتاں مسی زلالتاں مسی گمرائیاں مسی شرکاں مسی بدعاتاں مسی رسو نواجاں مسی بے خیائیاں مسی لوگ بیت اللہ دا طواف بھی کپڑے اتار کر کے کریا کر دے سن اس دور کے اندر آکے نبی پاک نے تین چیزاں نال جغالت دا خاتمہ کیتا آج بھی وہ تین چیزاں ساڑے معاشرے دے اندر آ جان تے اللہ دی قسم جغالت مک سک دیئے ہے ڈاکٹر پر جہالت دا گڑا بن چکی ہے وکیل پر جہالت دا گڑا بن چکی ہے چیمبر دے اندر بیٹھا بڑیاں بڑیاں ڈگریاں لے کے بیٹھا ہے بڑیاں بڑیاں جناب عہدے لے کے بیٹھا ہے بڑے بڑے ڈپلومے کر کے بیٹھا ہے کرسی تے بیٹھا غریباں دا گلا کٹی جاندا ہے کرسی تے بیٹھا سودی کاروبار کری جاندا ہے کرسی تے بیٹھا رشوت لئی جاندا ہے اے تے تو پتہ چل دے تعلیم بڑی عام ہو گئی ہے پر جہالت مکی
جہالت مک جاندی تے شرک نہ ہوندا، جہالت مک جاندی تے بدعتاں نہ ہوندیاں، جہالت مک جاندی تے شادیاں تے کنجر نچدے نظر نہ آندے، جہالت مک جاندی تے مسلمان دی بیٹی دی شادی تے مہندی دیاں رسماں نہ ہوندیاں، جہالت مک جاندی تے مسلمان دا بیٹا اللہ دی قسمیں کدی بھی رب تے رسول دا نافرمان نہ ہوندا۔ جہالت کیوں ہے؟ اج ساڈے معاشرے دے اندر میٹرک پاس موجود نے، بی اے پاس موجود نے، ایف اے پاس موجود نے، ایم فل پاس موجود نے، ساڈے معاشرے کے اندر سائنس والے موجود نے، بایو والے موجود نے، کمپیوٹر والے موجود نے، ساڈے معاشرے کے اندر ساری تعلیم موجود ہے، تعلیم کوئی نہیں تے دین دی تعلیم کوئی نہیں۔ جڑی تعلیم میرے پیغمبر لے کے آئے نے وہ تین چیزاں تواڈے سامنے رکھنا چاہنا، اج بھی مسلمان اپنا لوے تے اللہ دی قسمیں جہالتاں مک جان گیاں۔ پہلی بات اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان فرمائی، فرمایا یتلو علیہم آیاتی، فرمایا جہالت مکنی ہے تے اللہ دے قرآن دی تلاوت نال مکنی ہے۔ کا دے نال مکنی ہے؟ تے ساڑھے کرامے تلاوت بولو گشانہ کریا دے۔ ایک وقت ہوندا سی فجر دی نماز پڑھی دی سی نا، تے فجر تو بعد ایک گھنٹہ پورا نوجوان بزرگ بچے قرآن پاک کھول کے بیٹھ جاندے، دن چڑے مسیتوں اٹھ کے جاندے سن، کیوں مسجد دے اندر بچے بھی تھوڑے جے نظر آندے نے، جڑا نادرہ پڑھن واسطے آندے نے، اور کوئی لبدا تواڈے محل دا تے مینوں پتہ نہیں۔ ماشاءاللہ اے بزرگان دی مسند ہے، مولا بخش امی رحمت اللہ تعالی، اللہ انہاں دے درجات بلند فرمائے، اللہ انہاں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ مینوں یاد ہے مولانا عتیق اللہ سلفی رحمت اللہ تعالی 2023 دے اندر نا اساں حج اکٹھیاں کیتا ہے تے او اکثر نا بزرگان دا تذکرہ کردے سی، انہاں دی داستان سناندے سن تے فرماندے ہوندے سی مینوں انہاں نال بڑا پیار سی اور انہاں دا تعلق بھی بڑا رہا، تسی ماشاءاللہ جاندے ہو۔ اللہ اکبر، میں ضمن گل کر دیتی ہے تہاڈی مسجد دے اندر بھاویں فجر تو بعد نوجوان بزرگ بابے قرآن پڑھدے ہون، میں اکثر مسجداں ویکھیاں نے نماز دا سلام پہلی گل ہے نوجوان مسجدیں آندے ہی نہیں فجر ٹائم، ساری رات فیس بک گیڑدے نے، جدوں فجر دی نماز دا ٹائم ہو جاندا ہے نوجواناں دے سون دا ٹائم ہو جاندا ہے، جدوں اللہ کول رحمتاں برکتاں حاصل کرن دا ٹائم ہوندا ہے نوجوان سو جاندے تے قرآن پاک وہ ساری رات جنہیں فیس بک چلانی انہیں قرآن کھولنا ہے، انہیں قرآن پاک دی تلاوت نہیں کرنی۔ ساڑھے گھراں تے دروں ساڑھے معاشرے تے دروں میں جدے بھی اپنی زندگی دے اندر لوگ ویکھے نے ہن تے خال نظر آندے نے، لوگاں دکان کھولنی، سب تو پہلا دکان کھول کے کاؤنٹر تے بیٹھ کے جڑا سب تو پہلا کام کردے سن کی کردے سن؟ قرآن کھول دے ہوندے، انہاں دے کاؤنٹر تے اللہ دا قرآن پیا ہوندا سی، ہن ساڈے کاؤنٹر تے کمپیوٹر پیا ہے، قرآن کھولن دا ٹائم ملدا۔ آئیے ایہو وجہ پڑھے لکھے ہون دے باوجود بھی اسی جاہل ساڑھے اندر جہالت غور کرنا، نبی پاک نے ایسے قرآن پاک دی تلاوت نال جہالت دا خاتمہ کیتا ہے۔ مسند احمد دی بڑی حدیث ہے، اگر میں پوری حدیث سناواں تے میرا آج دا ہی وقت ختم ہو جائے گا، لیکن موضوع دے متعلق بات کرنا چاہنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی بیان کر دیا نے، جدوں حضرت جعفر تیار رضی اللہ تعالی عیسائی بادشاہ دے دربار دے اندر پہنچے نا، ادھر مکے دے کافر بھی پیچھے چلے گئے تے نجاشی بادشاہ نو جا کے بھڑکایا، کہنے لگے بادشاہ وا ساڈے نوکر غلام تواڈے کولے نس کے آ گئے نے، اے سانو واپس کر دے۔ بادشاہ نے بلا لیا نبی پاک دے صحابہ نو، کہنے لگے یہ کہہ رہے نے ساڈے غلام دوڑ کے آ گئے نے، آپ دے صحابہ کہندے نے بادشاہ وا اسی انہاں دے غلام نہیں، اسی محمد عربی دے غلام صلی اللہ علیہ وسلم۔ انہاں ہور دال آیا، کہنے لگے بادشاہ وا اے حضرت عیسیٰ تے حضرت مریم دے بارے کو چنگا کیتا نہیں رکھ دے۔ انہیں پھر حضرت جعفر نو بلا لیا، کہنے لگا جعفر تواڈا حضرت عیسیٰ دے بارے کی عقیدہ ہے، بی بی مریم دے بارے کی عقیدہ ہے؟ حضرت جعفر فرمان لگے جڑا عقیدہ اللہ دے قرآن نے بیان کیتا ہے وہ عقیدہ ساڈے۔ اچھا اللہ دا قرآن بھی ہے،
مینوں بھی پڑھ کے سنانا۔ اللہ دی قسم مسند احمد دے الفاظ نے اے بادشاہ دے دربار دے اندر جڑے اخباری نے اس دور دے مولوی نے ان اپنیاں کتاباں کھول لیاں نے، ادھر میرے پیغمبر دے قرآن دا کاری اللہ اکبر اللہ۔ اج مسلمان نو قرآن پڑھ کے سناندا ہے، دل تے اثر کوئی نہیں ہوندا۔ اج میں قرآن پڑھا، میری جماعت دا کو خطیب قرآن پڑھے، لوگ قرآن سن دے نے کہندے نے قاری جی نے مولوی جی نے بڑا سونا قرآن پڑھے، بس قرآن سنیے تے سن کے مسجد دے اندر ہی سن کے چھڈ گئے نے۔ لیکن اللہ دی قسم صدقے جاواں میرے پیغمبر دے قرآن دے قاری نے قرآن دیاں تلاوتاں شروع کی دیاں، میں عرض کیتی ہے جہالت دا خاتمہ ہوندا ہے تے تلاوت دے نال ہوندا ہے۔ جہالت دا خاتمہ چاندے جے تے اللہ دا قرآن پڑھیا کرو۔ حضرت جعفر تیار نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں، پڑھتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ پڑھتے جا رہے پڑھتے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأخب لك غلاما زكيا قالت أنا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ حضرت جعفر قرآن پڑھتے جا رہے اللہ دی قسم در قرآن پاک دیا دا میرے پیغمبر دی یار دے آپ دے صحابی دی زبان وچوں نکل دیاں جاندیاں نے، ادھر سن والیاں تے اثر ہوندا جاندا ہے۔ پڑھدیاں پہنچے یا اخت قارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ میرے پیغمبر دا صحابی قرآن پڑھے ہے تے عیسائی بادشاہ دا دربار ہے تے ہن قرآن سن کے انہاں دی کفیت کی ہوئی۔ اللہ نے قرآن پاک نازل فرمایا، 7واں پارہ شروع ہو رہی ہے۔ اللہ فرماتے ہیں وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا من الحق يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين۔ اللہ دی قسم بادشاہ تے قواری سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے، جہالتاں مکنیاں نے تے اللہ دے قرآن دی تلاوت نال مکنیاں نے۔ ویر سونیا قرآن پڑھیا کر، زیادہ نہیں پڑھ سکدا تے روزانہ دا ایک صفحہ ہی پڑھ لیا کر، ترجمے نال پڑھیا کر۔ جتھے اپنے پتر نو 500 صفحیاں دیاں انگلش دیاں کتاباں دا ترجمہ یاد کروا دیتا ہی، اوتے اپنے بیٹے نو سورہ فاتحہ دا بھی ترجمہ پڑھا دے،
اپنے بیٹے نو سورہ بقرہ دا بھی ترجمہ پڑھا دے وہ جتھے بیٹی نو ایڈیاں ڈگریاں دلوا دیتیاں اوتھے اپنی دھی رانی نو کتے سورہ نور دا بھی ترجمہ پڑھا دے اپنی بہو بیٹی نو کتے سورہ مریم دا بھی ترجمہ پڑھا دے ایک وجہ ہے ساڈے گھراں دے اندر ایم پل بیٹیاں موجود نے لیکن گھر دے اندر برکت کوئی نہیں گھر دے اندر رحمت کوئی نہیں گھر دے اندر خیر کوئی نہیں وہ دی وجہ ایم پل بیٹیاں انگلش تے پڑھ دیاں نے پر قرآن نہیں پڑھ دیاں انگلش تے پڑھ دیاں نے قرآن پاک نہیں پڑھ دیاں میپ تے پڑھ دیاں نے پر قرآن نہیں پڑھ دیاں سائنس تے جان دیاں نے پر قرآن نہیں جان دیاں اگر جغالت دا خاتمہ چاندے دے تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرو قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑی سغارے نال سب نو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں جی گلہ رب نل کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں پڑھو گے انشاءاللہ کئی بابے کہندے ہیں مولوی جی ساڑی زبان تے قرآن نہیں چڑھ دا اسے بابے دی زبان تے ایڈی وڈی گال چڑھ دی قرآن چڑھ دا اور قرآن پڑھیا کرو پاویں روزانہ دا ایک لفظ ہی پڑھ لو سکھو قرآن پاک نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن پڑھ دے کوشش کر دے پڑھیا نہیں جاندہ پڑھ دیاں اڑ دے جڑا کلا پڑھ دے نا انہوں اللہ تعالیٰ 10 نیکیاں ایک رفدیاں دیندہ ہے جڑا پڑھ دا ویے تے اڑ دا ویے اللہ انہوں ایک رفدیاں بھی نیکیاں تا کر دے پڑھنا ہے انشاءاللہ ہاں قرآن دلان دے سنگ اتاری دکھی دلان دے بڑے سغاری نال سب نو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں جی گلہ رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے کاریاں رب نے وکھرے تاج دینے جنتاں وچی عالمانو رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے گلہ رب نل کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں جہالت مکنی ہے کا دنال تلاوت نال کا دنال تلاوت نال اللہ اکبر اللہ انشاءاللہ ادھے تے بڑی گفتگو ہو سکتی ہے بڑیاں تیساں بڑیاں اتنا لیکن آئیے دوسرا پوائنٹ بیان کرا جتنا نبی پاک نے جہالت دا خاتمہ کیتا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سمجھ آ رہی ماشاءاللہ صحیح آ رہی بول دے نہیں درود پاک نہیں پڑھ دے پتہ نہیں کی گل ہے بولنا نہیں آندا ایک باری درود پاک پڑھ کے بخاؤ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تو آڈا منہ مٹھا کراما پھر انشاءاللہ بولو گے کڈا سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم کڈا سونا نام محمد دا اس نام دیا ریزاں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیا ریزاں کون کرے اے ذات گلی ماندائی دا انہوں ملیا حبیب خدائی دا اے ذات گلی ماندائی دا انہوں ملیا محبوب خدائی دا وہ کسی کو دیچے والی کو سردا اس ماندیاں ریزاں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیا ریزاں کون کرے صدقے جاواں نبی پاک نے اسلام نے دوسرا طریقہ آپ دا جہالت ختم کرندہ فرمایا وَيُزَكِّيهِمْ میرے پیغمبر نے لوگاں دا تزکیہ کیتا ہے کی کیتا ہے
تزکیہ کیتا ہے یعنی لوگاں نو دسے اپنا محاسبہ کرنا چاہیے اپنے بارے سوچنا چاہیے اپنے آپ نو گناہاں تو بچانا چاہیے اپنے آپ نو برائی تو بچانا چاہیے تے نبی پاک اللہ دی قسم میں جتنے بھی خطیب نے کائنات دے اندر محمد پاک دی خطابت تو قربان کر دیواں جتنے بھی دنا لوگ نے میں اپنے پیغمبر دی دنائی تو قربان کر دیواں میرے پیغمبر تو ود کے حکمت تے دنائی والا خطیب کوئی نہیں میرے پیغمبر تو ود کے حکمت تے دنائی والا معلم کوئی نہیں میرے پیغمبر نے معاشرے دی اے جہالت دی جڑ نو پکڑیا ہے رحمت کائنات نے صلوات و سلام فرماتے نے صحیح بخاری دی روایت ہے آپ فرماتے نے اے برے بندے دی تے نیک بندے دی مثال انجی ہے جویں بری مجلس تے اچھی مجلس دی نبی پاک نے مثال دی تھی آپ فرماتے نے جدوں بندہ کسے اچھی مجلس دے اندر بیندہ ہے یا پوری مجلس دے اندر بیندہ ہے دی مثال ہے انجی ہے جویں بندہ اتر فروش دے کول بیٹھ جاندے او دے کول بندہ بیندہ ہے تے بندے نو فائدہ ہی ہوندا ہے نقصان ہوندا نہیں گھندا یعنی بندہ اتر فروش کو لے جاوے نا اور نہیں تے بندہ او دے کولوں خوشبو خرید لوے گا خریدے گا نہیں تے او دے کول بیٹھن دی خوشبو آئے گی اللہ ہو سکدے اے اتر فروش بطور تحفہ نو خوشبو دے دے اے دے کول بیٹھن دا فائدہ ہی ہونا نقصان کوئی نہیں ہونا دوسرے پاسے نبی پاک نے او لوہار دی مثال دیتی ہے پٹھی والے کول بہن والے دی مثال دیتی ہے برے بندے دی مثال پٹھی والے دی مثال ہے نبی پاک فرماتے نے بندہ پاویں جننے کپڑے کنج کے بوے تینے کے اڑنے نے دے کپڑے آتے پیندے نے یہ دے کول بیٹھن دی سمیل آندی ہے بدبو آندی ہے اے وہی بندہ جدوں نیک لوگاں کول بیندے انہاں کول نیکیاں دیاں خوشبو آندیاں نے جدوں برے لوگاں کول بیندے او دے کول برائی دیاں خوشبو آندیاں بدبو آندیاں نے مینوں یاد آئے حضرت شیخ الحدیث حافظ محمد گوندلوی رحمت اللہ کی تعالی انہاں دے شاگرد نے مولانا عبدالشکور صاحب حفظہ اللہ گوندلا والے ایک مسجد دے اندر امام نے انہاں میں واقعہ سنایا کہندے نے میں استاد محترم دی خدمت تے مامور میں استاد جی نو جامعہ دے اندر لے کر کے جاندا تے لے کر کے آندا تانگے دی سواری ہوندی ایک دن تانگا نہ ملیا استاد محترم فرمان لگے عبدالشکور چل پیدل ہی چلنیا اینڈ چلدیاں ایک نوجوان ساڈے قریب تو گزری ہے تے حضرت عابد صاحب نے جلدی نال اپنے چہرے نو رومال نال ڈھانپ لیا ہے چھپا لیا ہے تھوڑی دور اگے گئے نا میں کہ استاد محترم نہ تے اوتے کو کٹا اڑدا پیا سی نہ تے کو گرد و غبار اڑدی پئی سی نہ اوتھوں کسے قسم دی سمیل آندی پئی سی استاد جی گل کی ہے تسی اپنے چہرے نو چھپا لیے تے حضرت عابد محمد گوندلوی رحمت اللہ علیہ فرمان لگے عبدالشکور او جڑا نوجوان گزریا سی او زنا کر کے آ رہا سی مینوں او دے کولوں بدبو آ رہی سی برے بندے کولے بندہ بوے تے برا ہو جاتا تے چنگے کول بیٹھ جاتے چنگا ہو جاتا اللہ اکبر اللہ دی قسم بخاری پاک دی ایک لمبی حدیث ہے میں شروع کر لی وقت درکار ہے او دا لبے لباب وے کہ برائی دے اثرات بندے دے جسم تو ظاہر ہوندے نے برائی دی نحوست بندے دے جسم تو ظاہر ہوندی ہے اللہ اکبر اس وقت ساڈے معاشرے دا سب تو بڑا مسئلہ ساڈی ساری نوجوان بیٹھ دیے تے بریاں مجلساں وچ بیٹھ کتھے بیندے نے ٹک ٹاکراں کولے شرابیاں کولے زانیاں کولے جواریاں کولے میں اللہ دی قسم روزانہ سفر کرن والا بزرگ ملدے نے اکھاں وچ آنسو ہوندے نے کہندے نے مولوی جی میں کدی تہجد نہیں چھڈی اشراق نہیں چھڈی اللہ واسطے پڑھی دی لیکن پتہ نہیں بیٹے نو کی ہو گیا نشئی بن گیا چرستے لگ گیا ہے افیم پین لگ گیا ہے آئس پین لگ گیا ہے پتہ نہیں کی بنیا میں کہا بابا جی بننا کی سی تو اپنے بیٹے دی بیٹھنی اٹھنی نہیں ویکھی او دی صحبت نہیں ویکھی صحبت بندے نو برباد کر دیم دیئے ماحول بندے نو تباہ کر دیم دے یاد جنا او صحیح بخاری دا واقعہ ایک 99 بندیاں دا قاتل تے توبہ دی تلاش دے اندر نکلیا 100واں بندہ بھی قتل کر دیتا پھر بھی دل دے اندر تڑپ سی توبہ کرنی ہے ایک اللہ والا مل گیا کہندا یار ادھر نیکاں دی بستی ہے تو بریاں دی بستی وچ رہنا ہے نیکاں وال چلا جا اوتھے رہے گا تے ٹھیک ہو جائے گا نیکاں کو رہ کے بندہ چنگا ہو جاندا توجہ کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا اجلاب ارادہ لے کے دل دے اندر توبہ دا ارادہ لے کے نیک لوگاں دی بستی وچ نیک لوگاں دی محفل اٹینڈ کرن واسطے نکلیے ہلے تک کچھ قدم چلے تے موت واقع ہو گئی ہے اللہ دی قسم نیک محفل دا ارادہ ہی کیتا ہے ادھر جہنم دے نگران فرشتے بھی آ گئے نے جنت دے نگران فرشتے بھی آ گئے نے جنتی فرشتے کہندے نے اسی جنت وچ لے کے جانے جہنم دے نگران فرشتے کہندے نے اسی جہنم وچ لے کے جانے فیصلہ اللہ دی عدالت دے اندر اللہ فرماندے نے زمین نو ناپ لو جدھر زیادہ ہوئے گی ادھر لے کے چلا جانا اے حالا سفر تھوڑا کیتا سی جدھر بریاں دی بستی سی او بستی دور سی جڑی نیک لوگاں دی بستی سی اللہ تعالیٰ نو نیک مجلس دے اندر نیک بستی دے اندر جاندار آدھا اپنے بندے دیڑا پیارا لگی آئے اللہ نے زمین نو حکم دیتے زمین سکڑ جاؤ اس زمین جڑی نیک لوگاں دی طرف سکڑ گئی جڑی بری لوگاں دی طرف کھل گئی اللہ دی قسم رب نو ارادہ چنگا لگے اللہ نے نو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا کر چھڑیے ویر سونیاں اگر اپنی نسل بچانا چاہنے اپنی آل اولاد دی حفاظت کرنا چاہنے پھر انہاں نو بریاں محفلاں دے اندر نہ بیٹھن دیا کر بریاں مجلساں دے اندر بیٹھنا بیٹھن دیا کر اسی کو کے درجی پھر بٹھائیے تے کتھے بٹھائیے ساڑی اولاد دی محفل چنگی کیویں ہوئے گی میں کوئی گل نہیں کردا کیونکہ یہ سٹیج ایسا ہے ایتھے اپنے کولوں گل کیتی نہیں جا سکتی اسی تے کوئی دسنا ہے جو نبی پاک نے دسیا صحیح مسلم دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھے نے جویں ماشاءاللہ تسی بیٹھے ہو میرے پیغمبر نے صلاۃ و سلام فرماندے نے یہ بیٹھے نے اکٹھے ہو کے بیٹھے نے تے کی کردے نے الذین یتلون کتاب اللہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے میرے بار ویکھنا اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے و یتدارسون بینہم دین سکھ دے سکھاندے نے یعنی مسجد دے اندر آ جاندے نے کتے حفظ دی کلاس لگی ہے کتے نادرے دی کلاس لگی ہے کتے ترجمے دی کلاس لگی ہے کتے حدیث دی کلاس لگی ہے وہ نادرے دی کلاس کے اندر بیٹھا ہے کوئی حفظ دی کلاس کے اندر بیٹھا ہے وہ ترجمے دی کلاس کے اندر بیٹھا ہے کوئی حدیث دی کلاس کے اندر بیٹھا ہے میرے پیغمبر فرماتے نے اللہ تعالیٰ نے قرآن دی محفل دے اندر آنا حدیث دی محفل دے اندر آنا تے سونے ماحول تے سونی سوسائٹی تے سونی صحبت دے اندر آنا ایڈا چنگا لگ دے اللہ تعالیٰ نے خوش نصیباں تے 4 قسم دے انعام کر دے پہلا انعام میرے پیغمبر فرماتے نے نازلت علیہم السکینہ نازلت علیہم السکینہ اس زمین تے اللہ دے گھر دے اندر قرآن دی محفل لا کے بیٹھے ہوندے نے اللہ آسماناں تو انہاں تے سکون نازل کر دیندا ہے اس زمین تے بیٹھ کے نادرے دی حفظ دی ترجمے دی کلام دے اندر بیٹھے ہوندے نے اللہ آسماناں تو سکینت نازل کر دے آج ہر دوسرا تیسرا بندہ کہندا درجی اللہ دا دیتا سارا کچھ دے پر دل نو سکون دل نو سکون کوئی نہیں ویر سونیا کوٹھیاں دے اندر سکون نہیں ہوندا گڈیاں دے اندر سکون نہیں ہوندا میں کہنا دورے جدید دے بات کرنا چاہنا فیس بک دے اندر سکون نہیں ہوندا یوٹیوب دے اندر سکون نہیں ہوندا واٹس ایپ دے اندر سکون نہیں ہوندا سکون چاہیدا ہے تے آ نادرے دی کلاس اٹینڈ کر حفظ دی کلاس اٹینڈ کر ترجمے دی کلاس اٹینڈ کر اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا ایمان والیاں دے دلوں نوں اطمینان مل دے تے اللہ دے ذکر نال مل دے خبردار اللہ دے ذکر تو علاوہ دلوں نوں اطمینان مل سکدا سبحان اللہ وی اللہ دا ذکر ہے الحمدللہ وی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ وی اللہ دا ذکر ہے قرآن وی اللہ دا ذکر ہے نماز وی اللہ دا ذکر ہے سکون چاہیدا ہے تے قرآن دی محفل دے اندر بیٹھیا کر دوسرا انعام ابھی پاک فرماندے نے غاشیاتہم الرحمہ اس زمین تے اچھی مجلس دے اندر
قرآن دی حدیث دی محفل دے اندر بیٹھے نے اللہ تعالیٰ دیا رحمتاں آ کے آسماناں تو انہاں نوں ٹھانپ لیندیاں نے ویر سونیا اج تو پریشان رہنا میری اولاد دا کی بنے گا اگر تو چاہنا ہے تیری اولاد اللہ دی رحمت دے اندر ٹھکی تے چھپی رہے پھر انہوں قرآن دی محفل دے اندر بٹھا دے حدیث دی محفل دے اندر بٹھا دے ترجمے دی محفل دے اندر بٹھا دے حدیث دی کلاس دے اندر بٹھا دے تیسرا انعام نبی پاک فرماتے ہیں کفتہم الملائکہ اے نیک محفل دے اندر بیٹھے آسمانہ تو فرشتے بھی آ کے دے نال بیٹھ جاندے نے اچھا وہ بندہ کڈا خوش نصیب ہے جدا پتر روزانہ ہی اللہ دے فرشتیاں دے نال پیندا ہے اے دن وڈی کو خوش نصیبی ہو سکتی جدا بیٹا روزانہ اللہ دے فرشتیاں دے نال بھوے اے تے کوئی تھانے دار نال بہ کے آ جائے نا تے دے پیر زمین تے لگ دے نہیں تے او دے تو صدقے جاواں جڑا روزانہ اللہ دے فرشتیاں دے نال بھوے اللہ دی قسمیں میرے پیغمبر دا فرمان ہے حق کے سچے جڑا قرآن دی محفل دے اندر بیندا ہے فرشتیاں دے نال بیندا ہے تے کلا دنیا تے نہیں اللہ نے قرآن پاک دے اندر بھی فرمایا فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بیئیدی سفرہ کرام بررہ اللہ فرماتے ہیں جڑے دنیا تے فرشتیاں دے نال ہون گے او قیامت والے دن بھی فرشتیاں دے نال ہون گے اور آپ دی حدیث الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ نبی پاک فرماتے ہیں قرآن پاک نو سونا کر کے پڑھن والا کل قیامت دا دن ہوئے گا اللہ جڑے قیامت والے دن سب تو زیادہ عزت والے فرشتے ہون گے قرآن دے قاری نو دے نال کھڑیاں کر چھڑے فرشتے سارے عزت والے نے لیکن سب تو عزت والے جڑے فرشتے ہون گے قرآن دا قاری انہاں دے نال ہوگا یہ اگلی گل بڑی سنن والی جے انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا نبی پاک فرماندے نے وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ اے جڑا دینی محفل دے اندر چنگی سوسائٹی دے اندر چنگے ماحول وچ بیندا ہے نا اے زمین تے بیٹھا ہوندا ہے اللہ انہاں دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کر دے اور دوسری حدیث دے اندر وضاحت ہے اے جڑے ذکر دی محفل دے اندر قرآن دی حدیث دی محفل دے اندر آندے نے فرشتے واپس جاندے نے اللہ پوچھتے نے کتھوں آئے ہو اللہ سید محمود چوں آیا کی ہو رہا سی اللہ تیرا قرآن بیان ہو رہا سی حدیث بیان ہو رہی سی تیرے ذکر لمبی حدیث سنتے رہندے ہو فرشتے ہوتے اللہ پوچھتے نے کون کون آیا سی اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے علماء بیٹھے نے موجود نے فرشتے کہندے نے اللہ فلاں بن فلاں آیا سی فلاں بن بولو فلاں بن فلاں آیا سی مولانا کاشف صاحب تھوڑے والد صاحب دا کی نام ہے سعید صاحب مطلب فرشتے یہاں جا کے کہنا ہے اللہ کاشف بن سعید آیا سی تے وہ بندہ کڈا خوش نصیب ہے آپ دنیا تو چلا گیا ہے قبر وچ پہ ہے تے بیٹا حفظ دی کلاس وچ بیٹھا ہے فرشتے جا کے کہنے اللہ کاشف بن سعید آیا سی اے دنیا تو چلا بھی گیا ہے تے دا ذکر کتھے ہو رہے ہیں وہ بولو کتھے ہو رہے جے ساڑھے مرن دے بعد ساڑھا بیٹا جاوے شراب دی محفل وچ ساڑھے مرن دے بعد ساڑھا پتر جاوے کنجریاں دے مجرے دی محفل وچ ساڑھے مرن دے بعد بیٹا جائے بے حیائی دے اڈے تے پھر اندازہ لگاؤ چرچا کیویں دا ہوئے گا جہالت دا خاتمہ چاہندے ہو اپنی اولاد دیاں محفلاں چیک کرو اپنی اولاد دا بیٹھنا اٹھنا چیک کرو اپنی اولاد دا ماحول چیک کرو اے معاشرے دی تباہی بربادی دا سبب سب تو بڑا اے وے کہ ساڈیاں بیٹیاں ساڈے بیٹیاں دا بیٹھنا اٹھنا چنگا نہیں معذرت نال غصہ نہ کریا جے اللہ دی قسمیں دنیا کے اندر کوئی کالج ایسا نہیں کوئی یونیورسٹی ایسی نہیں کوئی سکول ایسا نہیں جدا ماحول ایسا ہوئے جیسا ماحول اللہ دے گھر دا مسجد دا جیسا ماحول ہے تے ساڈی اولاد مسجد وڑ دی جتھے سونا ماحول ہے اوتھے اسی پڑھ دے ادا مطلب ہے اسی اپنے ماحول نو آپ خراب کیتا ہے اسے معاشرے دے اندر جہالت آپ عام کیتی ہے اللہ اکبر دو باتاں نبی پاک نے جڑ پکڑی برائی دی جہالت دی آپ نے صحابہ دی محفل ایسی بنائی میں نو یاد ہے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عمر بول رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی تھک دے نہیں گئے باس کرا نبی پاک دے صحابی دا نام سن کے بولیا کرو رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اپنے صحابہ نو محفل دیتی، ماحول دیتا، مجلس دیتی تے میرے پیغمبر دے صحابہ سارا کچھ قربان کر کے اس مجلس دے اندر آگے بہ گئے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ خدا عنہ فرماندے نے میں ایک دن نبی پاک دے صحابے صفا دی محفل دے اندر آیا، انج کر کے نا ادھر ویکھیا دے لین بڑا کے بیٹھے نے، سترہ بڑا کے بیٹھے نے، ایک دوسرے دی اوٹ دے اندر بیٹھے نے، آڑ دے اندر بیٹھے نے تے فرماندے نے پتہ کیوں اوٹ تے آڑ دے اندر بیٹھے نے؟ انہاں کول لباس اتنا سی اپنے جسم نو اپنے ستر نو چھپانا چاہتے سے، اتنا کو لباس سی۔ فرماندے نے ایک دوسرے دی اوڑ دے اندر بیٹھے نے تے کر دے پتہ کی پہنے کپڑے پورے کوئی نہیں لیکن قرآن نہیں دے چھڑیا۔ اور صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے میرے پیغمبر دے صحابے صفا ہونے جنہ کوڑے ایک ایک چادر ہویا کر دی سی، اس چادر دی گنڈ پا کے اپنے گلے دے اندر تے درمیان وچوں پکڑ کر کے رکوع تے سجدے دے اندر جاندے کتے ساڈا ستر ننگا نہ ہو جائے۔ اس قدر انہاں نے ایک محفلاں تے مجلساں دے تمام کیتا، کپڑے کوئی نہیں سی، نہ قرآن چھڑی آئے نہ نماز چھڑی ہے، نہ قرآن چھڑی آئے نہ نماز چھڑی ہے۔ آج میرے تیرے بیٹے دے وی سوٹ سیف الماریاں دے اندر اس طریقہ کر کے ٹنگے ہوئے نے، پانچ جوڑے شوزاں دے 10 جوڑے سینڈلاں دے، پھر بھی مسجد دے اندر قرآن پڑھنی آندا، نماز پڑھنی آندا۔ حضرت عبداللہ بن عمر فرماتے نے میں بھی انہاں دی مجلس دے اندر آ کے بیٹھ گیا، اے جناب بڑے جناب ہم تن گوش ہو کر کے بیٹھے نے تے انہاں دے اندر ایک اللہ دا قرآن پڑھدا پے تے دوسرے بڑی محبت دے نال سن دے پہلے۔ اس سے دوران میرے پیغمبر بھی چل دے آئے، نبی پاک نو آندیاں ویکھیا نا تے نبی پاک دا قاری قرآن ان تلاوت بند کر دیتی ہے۔ آپ اپنے یاراں دے درمیان آ کے حلقہ بنا کے بیٹھ گئے نے۔ آپ فرماتے نے کی کر دے پیسوں سونےو اللہ دا قرآن سن دے پیسوں۔ میرے پیغمبر فرماتے نے صحابہ صفا خوشخبری قبول فرماؤ، اللہ تعالیٰ تو انہوں 500 سال پہلے باقی لوگاں تو جنت دے اندر داخل کر چھڑے گا۔ اللہ چنگیاں محفلان دے اندر بیٹھیا کرو، سونیاں محفلان دے اندر بیٹھیا کرو۔ تیسری بات آخری بات میں بڑی بات ختم کران، جہالت دا خاتمہ چاہی دائے تے اللہ دے قرآن دی تلاوت کریا کرو، جہالت دا خاتمہ چاہن دے ہو تے دینی محفلان دے اندر بیٹھیا کرو۔ اور تیسری بات اللہ فرما دینے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو کتاب حکمت دی تعلیم دی تھی۔ یہ تھے بھی صحیح بخاری پڑھنا چاہنا، حضرت مالک بن خویرس رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی خدمت دن رسی چاند نوجوان آدھر ہے۔ اور جوانوں اللہ دی قسم جوانی ایک ایسی ہوں دیئے جدے اندر بندہ جس کام دا ارادہ کر لیندے ہو بندہ کام کر لیندے، کیونکہ بندے دے ادا مضبوط ہوندے نے، بندے دی قوت پوری طرح بحال ہوندی ہے۔ اپنیاں جوانیاں لگانیاں دے تے اللہ دیاں عبادتاں تے لگا دیو، اپنیاں جوانیاں لگانیاں دے تے رب دے قرآن دیاں تلاوتاں تے لگا دیو، اپنیاں جوانیاں لگانیاں دے تے ختم نبوت دی چوکی داری واسطے لگا دیو، اپنیاں جوانیاں لگانیاں دے تے صحابہ دی نوکری جمدن لگا دیو، اپنیاں جوانیاں لگانیاں دے تے اہل بیت دی غلامی جمدن لگا دیو۔ او جوانی کا دی جوانی ہے جڑی شراباں دے اندر گزر گئی، او جوانی کا دی جوانی ہے جڑی بدکاریاں دے اندر گزر گئی، او جوانی کا دی جوانی ہے جڑی ٹک ٹاک تے بےہودگی ویندیاں گزر گئی، او جوانی کا دی جوانی ہے جڑی لوگاں دیاں تیاں پیڑاں دی عزت برباد کر دیاں گزر گئی۔ اے بھی جوان نے فرماندے نے بس جوانی دن رسی قدم رکھ دے پیساں، تادی جوانی آ رہی سی۔ اینا دنان دے اندر یہ سی نبی پاک دی خدمت دن رات رہے چاند نوجوان اسی بھی راتاں نبی پاک دے کوڑ گزاریاں نے۔ اینا بیاں دنان دے اندر اسی اللہ دا قرآن بھی سکھ لے، نبی پاک دیاں حدیثاں بھی یاد کر لیاں نے۔
20 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਵੀ ਯਾਦ ਕਰ ਲਈਆਂ, ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਵੀ ਯਾਦ ਕਰ ਲਈਆਂ। ਉਹ 20 ਸਾਲ ਦਾ ਨੌਜਵਾਨ ਹੋ ਗਿਆ, ਤੈਨੂੰ 20 ਆਇਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, 20 ਹਦੀਸਾਂ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਯਾਰਾਂ ਨੇ 20 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਕਈ ਆਇਤਾਂ ਯਾਦ ਕਰ ਲਈਆਂ, ਕਈ ਹਦੀਸਾਂ ਯਾਦ ਕਰ ਲਈਆਂ। ਤੇ हज़रत मालिक बिन हुवैरिस रज़ी अल्लाह ताला फरमाते ने, अल्लाह दी कसम नबी पाक तो वध के प्यार करने वाला मैं उस्ताद कोई नहीं वेखिया, नबी पाक तो वध के तलीम देने वाला मुअल्लिम कोई नहीं वेखिया। जिवें सोने ने सानू तलीम दी है, जिवें सोने ने सानू सिखाए, इंज सिखाने वाला मैं उस्ताद कोई नहीं वेखिया। इस वास्ते ते मैं कहंदा फिरना, सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा, जिन्ना बदुआं नू कलमा पढ़ा छोड़े। सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा, जिन्ना बदुआं नू कलमा पढ़ा छोड़िए। रब दी जन्नत नू रस्ता है जांदा केड़ा, साडे मुर्शिद ने सानू दसा छोड़े। उस दी तालीम दा गए असर दोस्तों है जो सिद्दीक बनिया अबू बकर दोस्तों। सारा कुंबा कबीला ते मालो जरे, सारा कुंबा कबीला ते मालो जरे। सोने मदनी तो सब कुछ लुटा छोड़े। सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा, जिन्ना बदुआं नू कलमा पढ़ा छोड़े। रब दा कुरान पढ़ी पढ़ी के कीता बयां, उस दी वहदानियत दा है कीता ऐलान। जेड़े गजरां ते शजीरां नू सण पूजदे, इको अल्लाह दे दर ते झुका छोड़े। अल्लाह मैं कुर्बान जावां, सियाबी कहंदे ने असीं 20 दिनां दे अंदर कुरान पाक दियां कुछ आयतां भी याद कर लियां, सोने दियां हदीसां भी सीख लियां। हुण नबी पाक ने ना साडी तबीयत तो साडे चेहरिਆਂ तो अंदाजा लगा लिया कि मेरे जिहड़े सहाबा ने ना अपने घर वालियां तो उदास हो गए ने। आपने बुला लिया, आप फरमाते ने मालिक लगदा घर वालियां तो उदास हो गए जी, सोने दिल करदा मां बाप नू मिलने वास्ते। मेरे पैगंबर फरमाते ने इरजिउ इला अगलीकुम व मुरुकुम सल्लू कमाराई तुमनी उसल्ली। आप फरमाते ने चले जो अपने घर वाले वाल, अपनी कौम वाले वाल, ते उन्हां नू जाके हुक्म देना है नमाज उंज पढ़नी है जिवें मैनू नमाज पढ़दियां वेखिया। नमाज उंज पढ़नी है जिवें मैनू नमाज पढ़दियां वेखना। ते जदों नमाज दा टाइम हो जाए तुहाडे अंदर एक बंदा अजान कहे, ते अजान कहण तो बाद जेड़ा तुहाडे अंदर साहिबे इल्म है ओ लोगां दी नमाज इमामत कराए। व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, नबी पाक ने अपनी उम्मत दी तरबियत कीती। 3 चीज़ां नाल जहालत दा खात्मा होया, तिलावत नाल और अच्छी सोसाइटी नाल और तरबियत नाल। अल्लाह दी कसमें पैदा होने तो लैके कब्र तक जान तक नबी पाक ने हर मामले दे अंदर उम्मत दी तरबियत कीती कि नहीं? ओ बोलो कीती कि नहीं? पर सानू पता, बोलो सानू दुनिया दे रस्मो रिवाज सारे याद ने, लेकिन नबी पाक दी कीती हुई तरबियत याद सानू। कई ते नौजवान इंदे ने बाप जांदी वारी 2 मुरब्बे जमीन दे नाम छड़ गया, लेकिन इनू जांदी वारी ओ दुआवां भी नहीं आंदियां जिहड़ियां अपने अब्बे नू जांदी वारी तोहफा दे सके। ए आखिरी हक है मुसलमान दा, मुसलमान ते जनाजा केड़ा? ओ बोलो जे पुत्र जांदी वारी अपने बाप नू दुआ ही ना दे सके ते ओ 2 मुरब्बे फायदे दे। जे बेटा जांदी वारी अपने बाप वास्ते दुआ ही ना कर सके, की फायदा टोबे दे अंदर पलादे बना के देण दा? ओ की फायदा मुरब्बे बना के देण दा? जिस पुत्र दी खातर मुरब्बे खरीदे, जिस बेटे दी खातर पलादे बनाए, जिस बेटे दी खातर सारी जिंदगी नौकरियां कीतियां, ओ बेटा जांदी वारी अपने बाप नू दुआवां दे तोहफे भी ना दे सके ते की फायदा?
نہ انج کریا کر نبی پاک دی تعلیم نو اپنا جہالت دا خاتمہ چاہیے میں طالب علم فیصلہ آباد تو آئے دا پیغام اپنے معاشرے کے اندر تلاوت نو عام کیجئے اپنی محفل تے سوسائٹی نو دیکھیے اور تیسرے نمبر تے اپنی اولاد دی تربیت کیجئے تربیت نہیں تربیت سے ہی بدلتا ہے قوموں کا مزاج ورنہ علم سے ابو جاہل کی جہالت نہیں جاتی تربیت نالی قومہ بدل دیا نے تربیت نالی قومہ دا مزاج بدل دے نبی پاک نے قومہ دی تربیت کرن دا طریقہ دسیا ماپیانو اولاد دی تربیت کرن دا طریقہ دسیا اللہ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے میں جڑا سبق سنایا یاد ہویا کہ نہیں ماشاءاللہ یاد ہویا انشاءاللہ آج دی اللہ دے کار دے اندر وعدہ کر کے جاؤ انشاءاللہ تلاوت چھڑنی بولو اللہ نال وعدہ کرو تلاوت چھڑنی ہے دوسرے نمبر تے اللہ نال وعدہ کر کے جاؤ آج تو بعد غلط محفل بیٹھنا تے بچیاں نو بھی بیٹھن دینا تے تیسرے نمبر تے اپنی اولاد دی تربیت دے معاملے اندر سستی کرنی بولو نہیں کرنی ہے تین باتاں نے انشاءاللہ جہالت مک جانی ہے ہدایت تام ہو جانی ہے معاشرہ سدھر جائے گا دو جملے احباب دا حکم میں پڑھ کے انشاءاللہ دعا کرنے ہیں تو چیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں گھسنا پچھوں تصویرانے وہ تو تدبیران دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیران دے جتوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی جتوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ یہ تیرے جانا نہیں جانا نال جگیرانے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں گھسنا پچھوں تصویرانے کاکھی اٹھ دے لکھاں پتیاں دے ہے پھر غلیر سویرے دا آؤندی دس دی سبنانو بن جاندی کان بنیرے دا تے مالک قبری جا سوندے لی ڈر لگدا وس دے ڈیرے دا اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے او جتھے تیر وجے تقدیراں دا تے میم موت دیان گوا وگی لوگ وس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کاندے خالی بندیاں باج مکان ہو گئے دے جنہ باغا دے گئے نے ٹور مالی او تے سک کے ڈنگران وانگی ہو گئے یارو پتر نہیں جنہ دے جگانی اندر گھومیوں نہ دے نام نشان ہو گئے تو جیندیاں دے دکھ ونڈے کر نہیں گسنا پچھوں تصویرانے اوتھے تدبیران دے چارے نہیں جل دے کعب ککھاں دیاں کلیاں رین کلیاں چونے گج گویلیاں ٹہندیاں نے دن اوکھے سوکھے لگ جاندے گلاں یاد سجڑان دیاں رہندیاں نے دے جدوں موت لیا کے پائے پھرے میں دیاں خطاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپے ادوں یاد آندے جدوں گل مصیبتاں پیندیاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بادیاں گھاریاں نے جڑے دید نو ترس دے دن راتی آجی انہاں بھی باریاں ماریاں نے دے جدو چمل وچ خدانے وال کھل پلچی اٹھ گئے باری اڈاریاں نے محمد بوٹیا مطلبی جگ سارا رب رسول دیاں سچیاں یاریاں نے تو جیندیاں دے دکھ منڈے آ کر
نہیں گسنا پچھوں تصویراں نے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش مخل چلیا کوئی پڑیا ناد تے نخریاں وچی کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آون دا کوئی کر کے مقصد گل چلیا اتے گھر کوئی یار مسافر گئے کوئی اج چلیا کوئی کل چلیا تے مڑ مڑ تو نئے اپنے خطاں نو کدی من اپنا بھی دھو لیا کر ہر وقت دے غاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے سلا رحمی بیج گنے کیاں دا کدی اس بیج نو بولیا کر مطلب ہوئے تے گھولنے کدی بن مطلب بھی گھولیا کر تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں گسنا پچھوں تصویراں نے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتے تیر وجن تقدیراں دے تو جیندیاں دے دکھ منڈیا کر الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڈیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڈے بیماراں نو شفا عطا فرما میرے اللہ اس پورے مجمع دندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفا کامل عاجلہ عطا فرما میرے اللہ دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ اس پورے مجمع دندر کوئی تیرا بندہ کوئی تیری بندی اس پورے گاؤں دندر یا اللہ کوئی بھی کسی بھی روحانی جسمانی بیماری دندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفا کامل عاجلہ عطا فرما یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما یا اللہ اس گاؤں دے جتنے معاہدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ اس مسجد دے بانیان جتنے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا مولا بخش اللہ انہاں دی قبر جنت دا باغ بنا دیگر جتنے بھی علماء اہل حدیث قائدین اہل حدیث شہداء اہل حدیث اس دنیا تو چلے گئے اللہ سب دے درجات بلند فرما حضرت پروفیسر سینیٹر علامہ ساجد میر صاحب اللہ انہاں دی قبر جنت دا باغ بنا کروڑ جنت الفردوس دندر اعلیٰ مقام عطا فرما اور بھی جتنے علماء اس دنیا تو چلے گئے مولانا عتیق اللہ سلفی صاحب اللہ انہاں دی قبر جنت دا باغ بنا اے میرے اللہ اس مجمع دندر کو مقروض بیٹھا تے قرضے اتار دے یا اللہ کو بے اولاد بیٹھا ہے تے نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ جڑے بے مکان نے ذاتی مکان عطا فرما یا اللہ جڑے تیاں پہنا دے رشتیاں دے معاملے دندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما جنہ جوانہ عجدی بزم نو سجایا اللہ رزق مال جان عزت شرف دندر اضافہ فرما چوڑیاں پر کے رزق حلال عطا فرما مسجد امام خطیب حضرت مولانا حافظ محمد یوسف صاحب اللہ انہوں نشیت ایمان والی لمبی زندگی عطا فرما تمام جماعتی احباب اور دیگر علماء کرام جتھو تشریف لے کے آئے اللہ سب دا آنا قبول فرما سونے ربا جی میں اتھے کٹھیاں سونے حوض کوثر تے کٹھیاں فرما مرن تو پہلا یا اللہ اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دن واف نصیب فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما یا اللہ یہودی مودی گٹھ جوڑ تباہ و برباد فرما یا اللہ یہودی مودی گٹھ جوڑ تباہ و برباد فرما یا اللہ یہودی مودی گٹھ جوڑ تباہ و برباد فرما اے میرے اللہ عالم اسلام دی مدد فرما حرمین شریفین دیاں حفاظتہ فرما اے میرے اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما پاکستان دے اداریاں دی حفاظت فرما افواج پاکستان دی حفاظت فرما عالم اسلام دی مدد فرما یا اللہ میں طالب علم نے جو سبق سنایا ہے جو اچھا ہویا تیری رحمت نہ ہویا ہے جو کمی کوتاہی ہوئی ہے میری طرف ہوئی ہے یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا
سبب بنا، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، توفنا مسلما والحقنا بالصالحین۔ یا اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بنا، اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ، اللہم ادخلہم الجنۃ الفردوس، رب ارحمہما کما ربیانا صغیرا، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک